ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اقضی حاجتی یا سیدہ بنت محمد سلام اللہ علیہا ادرکنی ولا تہلکنی فی سبیل اللہ اقضی حاجتی اللہم صلی علی محمد و آل محمد وَأَجَّلْ فَرَجَكَ میں آل محمد معطر کرو زبان کنال صلوات امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی واسطے بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری مشکل کشا علی حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت علیہ السلام دے دشمن دے لعنت بشمار لعنت مالک تک آباد اور ارشاد رکھے سب تو پہلی دعا ہے کہ مالک کائنات اور اس پاک مقدس مقام تے ٹرایا میرے بھائیوں دا پر خلوص اہتمام صفِ عزا وچھایا خرچ اخراجات لنگر دوام نیاز ذاکرین عظام دا پڑا میں حقیر دی نوکری مسافر شام سائن اپنی دربار چ منظور تے مقبول فرمائے او ویڑے ہو جائیں او لوگ او گھر تا قیامت تباد شاد ہوئیں جتھوں حسین بادشاہ دے اجڑے ویڑے دا ذکر ہوندے کریم اللہ عظیم ذکر دا واسطے حاضرین مجلس اور بانیان مجلس دے رزق مال عزت آبرو جان چ برکت عطا فرما مالک وسیع تو وسیع رزق عطا فرما اور رزق عطا کر جڑا بادشاہ حسین دے نام تے خرچ ہوئے مالک اللہ جو بیمار ان واسطے مولا امام سید ساجدین علیہ السلام دی بیماری دا شفایا فرما بالخصوص سید با حسین شاہ صاحب بیمار ان 5 بھیڑاں دا برا ہے پرچی بھیجیے نے جو دعا منگاونی ہے میرا اللہ تے کو واسطہ ہے بی بی دی غربت دا جیری 13ویں ضرب تے رو کے آدھئے میرا اللہ ہون میری اپنی قسمت بہن دے ٹھنڈے ساتھ دا واسطے میرا اللہ میری مرشداتیاں دے بھائی کو صحت کاملہ عادلہ عطا فرما پیر سید شمیم بادشاہ صاحب پیر اسرار قاظم پیر زرائر شاہ اور جتنے بیمار ہیں مالک صحت کاملہ عادلہ عطا فرما میرے مالک اللہ بی بی بیمار ہے بچی واسطے بادشاہ حسین دی 7 سالہ بیمار دی دا صحت کاملہ عادلہ عطا فرما جڑے جولیاں اولاد واسطے سکھدیاں مالک قبران والے وارث عطا فرما مالک اللہ جنہوں کو دیتی ہے انہوں دی حیاتی دراز فرما سیرت محمد و آل محمد علیہ السلام تے چلن دی توفیق عطا فرما ذکر حسین فکر حسین کرن دی توفیق عطا فرما لکھاں تے کروڑاں دی حقہ دعا پردے والے وارث خون حسین مولا امام منتقم علیہ السلام دا جل ظہور فرما سکبار میں آقا دے متھے لگن دے قابل فرما ساری دعاؤں کو شرف قبولیت عطا فرما انہ دعاؤں دی قبولیت واسطے سونی جئی صلوات آئے اجازت ڈپٹی پاک شروع کریں اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہی تو میرا امام الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد نبی دی عظمت صلوات الضارب بالسيفين والطعين والرماين ضربة اليد في يوم الخندق أفضل من عبادة الثقلين إمام ذي عظمة صلوات ولد السبتين على حسن والحسين نعرہ حیدری مشکل کشا علی دوران خطبہ ہر مجلس حسین ہر ممبر حسین تے عرض کرداں اور توجہ میرے پاس سے ہوئے کیونکہ میں اونزی عزت مستور کو سلام پیش کرنا ہے جاندی تعظیم واسطے نبیاں دا سردار اٹھی کھڑدا بسم اللہ سلامت رہو الصلاۃ والسلام سیدت الجلیلت المخدومات الجدہ وصدیہ محرومت انہ کے عمران زبیہ ذکر دی قسمیں سیدت النساء العالمین ہر بندے ہوتے واجب صلوات کوفے ویندہ دھی علی دی سائن دی مرادی ہوئے میرے بھائی حکم دیتا ہے زیارات تے گیا سے یہ بند پڑا میں جناب مسلم علیہ السلام دی ذریعے چھے خیرات پنڈیم تسیں کوشش کرو میں خیرات پندہ ہوں بی بی کو لو جڑی بکیہ چھوڑ دیتا ہے تواری مہمان آتا ہے لفظ پہلا کم کوفے ویندہ دھی علی دی
استاد محترم فرمائندے ہیں جنگلاں دے سفر بادشاہ حسین نکل ماری ہے مسلم تے کوفے ونجڑے شاباش کوشش کرو نا بھائی جرے چھوٹی اولاد والے بیٹھے ہو وطنہ لے آ جناب مسلم مدب دا سار چکا جائے مولا جی میں حکم ہوئے چاند قدم ٹرین جناب مسلم رک گئے ندب دا سار چکا کیا دے مولا دا سار کوفے کلا وجڑے سید آدم نہیں مسلم کلا نہیں رو بچڑے نال کھینوان جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو جناب مسلم ٹرین خیمہ دے دار تے آئے نباز دی بھیڑ وارث دے قدمہ دی آڑ سن کے اٹھی کھڑی جدہ جناب مسلم کو روندہ ڈٹھا اس بی بی رو کے آدھی سردار روندہ جوئے وطن یاد آ رہی شاباش کوشش کرے یار کوشش کرے بی بی آدھی روندہ جوئے وطن یاد آئی مسلم آدھے وطن کو روئے تو حسین جنان دشار چھوڑائے سید آدھے میرا وطن حسین جڑا میں تو آج بھی چھوڑ دے شاباش بلاوے بھائی بلاوے بسم اللہ میں لکھوا رکھا سید آدھے وطن کو روئے تا حسین جنان دشار چھوڑائے میرا وطن حسین جڑا میں تو آج بھی چھوڑ دے بی بی آدھی کنویں دائیں جناب مسلم رو کیا دن کوفے ویندہ تھی علی دی یا زین مرشد تو ملین محمد ابراہیم کو رخصت بخشو دوہنال میرے جنہاں مسلط ماتم کرنا ہے گال روڑا لی اگلی ہے جناب مسلم رو کیا دینا حق کھیر دا بخشو انہا بالا کون دیکھا ولین یا ناولین رکھا دید شبیر دے قدمات جے تئی دم ویاتی چلے حسین دی مرا دی ہوئے بس اتنا ہی اور پڑھنا ہے میرا کہا رہے وطن ہے وطنی نیاز منداں تو اری دوئیں دبنا راکے رہاں آنکھ وسے میں نے حق کی دعا فرمائے روندہ ہو جائے جناب مسلم میں تو ایک سیکنڈ ہی دا جانی کہ دیتا ہی دو وین پڑھتا ہاں ممبر عزت علی مرشد دے حوالے کر دے ماں وطنہ لیوں عباس دی بھین پوچھا کن ویندائیں سردار حسین حکم دیتا ہے میں کوفے ونجڑا ہے اس میری زبانی سن کے آئے کیتا ہے عباس دی بھین آئی وفا دیکھیں آدھی حسین جو حکم دیتا ہے وقت انتے کیوں آئے شاباش حسین دی ہمارا جنہ کو سمجھ آگے کوشش کرنا بابا کوشش کر عباس دی بھین حکم دیتا ہے سردار کلا نہیں دو بچڑے نال گھن وانجنا جڑے علمان دے مرید بیٹھے ہو عباس دی بھین ہے یادی میں کو آنکھیں تو میں چین سورا دے دیا نہیں دو بچڑے کیڑے انہاں دی تیاری کراں جڑے تے کوئی ڈھیر پیارے ہیں میں کوئی وطنہ لے ہو چھوٹے پوتر جنہاں دے گھر چھوٹے بالوں میں ڈھیر پیارے ہوں دیں چھوٹے پتران دی تیاری شروع کی تھی عباس دی بہن ممبر دی عزت دی قسم عید علی کپڑے چاہیس پانی دے برتن برے دوار سب جڑے میرے استاد محترم بسوڑی بیٹھے ہو بابا جی دعا فرمائے میرے حق ہے استاد محترم فرمائیں دیں پانی دے برتن برے اور نہیں پتہ کیڑی آکھے جاندے تلے حسین دی پاک امن دا پاک رمال آوے پانی دے برتن برے
وڈے دے سار تے پانی پایا جتنا سار تے پایا اتنا اکھی جو لڑ پہ آیا شاباش حسین دی امر راضی ہے مالک تاری زندگی دراز فرماوے جتنا سار تے پائیس اتنا اکھی جو لڑ پہ آئیس بہت چھوٹے دیاں چھوٹیاں دوائیاں سے اقبال جو ترٹے ماد دلا رو کیا دیو میرا سونا لال اللہ جانے میرے بعد تواریاں سونیاں ظلفہ کوڑ دوے سی حسین دی امر راضی ہوئے مالک تواری زندگی دراز فرماوے بزرگ پڑھ دین وڈے کو ایک دفعہ چولا پوایا سے تے اکھس لہائی سہی وڈے شہزاد چولا پائی ہے تے لہائی ہے ماں دا دل مطمئن ہو گیا ممبر حسین دی قسم ہے ہائے کار چھوڑیں ہائے تیرے واسطے بزرگ پڑھ دین وہ چھوٹے دو منہ کی تاس ابراہیم نے کہا ایک بار چولا پا ممبر دی عزت دی قسم ہے نہ چھوٹا شہزادہ پا سکا ہے نہ لہا سکا ہے بزرگ پڑھ دین وہ چھوٹے دو کنڈ کی تیس وڈے دو منہ کر کے آدھی دے دا تکھڑا ہے نہ پا سکتا ہے نہ لہا سکتا ہے جت لہاونا پوی آپ چلہائیں وڈے بھیرا پیو دی جا ہون دینا ممبر دی عزت دی قسم ہے بس ختم ہے تھا ماتم علمین پڑھنا تیاری ہو گئی جناب مسلم دروازے تے انتظار اچھ کھڑے عباس دی بین پتران کو نال لا کے آئی فرمایا امان میں دی حوالے رب دے جناب مسلم پتران کو ہاں نال لائے میرے لال ماں تا تواری اگئی تیاری کریں دی آئی لیکن ایڈی دیر تک ادان نہ سلائی بزرگ پڑھ دین وڈا چوپے چھوٹا رو کیا دے بابا نہیں سمجھ آن دی اج ماں سادی ساکو پیار کریں دی رہی ہے ناسی ہنج رک دی سادے بالا تے جد کنگیاں دین دی رہی ہے شہزادہ دے کئی بار پوا کے چولے ساکوں کئی بار لہیں دی رہی ہے آدھیں بٹن کھلیں دے چولے دے وال وال سمجھیں دی رہی ہے بھلا حسین دی ہم راضی ہوئے بھئی بکی آل حسین راضی ہوئے مل گئی خیرات میرے حق کی دعا فرمائے بزرگ پڑھ دیں جناب مسلم چاہ کے گھوڑے دی دین اچھ بلہایا جی بسم اللہ میں لکھوا رکھا کئی بار پوا کے چولے ساکوں کئی بار لہیں دی رہی ہے آدھی آئی انج بٹن کھلیں دین چولے اندے بل بل سمجھیں دی رہی ہے ٹر گئے جناب مسلم 14 یا 16 ماہ رمضان بادشاہ حسین تو نکھڑا جناب مسلم جلے ٹرن نا جناب مسلم جڑے علمان دے مرید بیٹھے ہو جناب عباس کو ٹبا چھٹے استاد محترم فرمیندے ہیں وکیل حسین تے بی بی زینب دا جڑا ٹر کو فیدو پیا بوں دیر عباس بڑھے جے دے رخسار چوبے داریا او فرمیندے ہیں جڑا اکھیاں تو تھی او لے گئے آ بینڈ خیمے گیا گل لا کے بینڈ ماڑی کو پیو فضل دروں دریا بکی آل حسین راضی ہوئے مالک تیرا ماتم قبول فرماوے بس ختم ٹر گیا جناب مسلم بابا سید علی سے میرے حق کی دعا فرمائے استاد محترم فرمائے دیں شوال علی عید مسلمانہ چوکاں بازاراں گھراں چمنائی غریباں کو جنگلاں جائی 5 شوال کو کوفے آپ پہنچے لا تعداد لوگاں کے ہاتھ بیعت کی تھی بزرگ پڑھ دے ہیں دین گزر دے گئے لوگاں دی تعداد گھٹ دی گئی اس تو مختصر ہو ہی نہیں سکتا کو پہلی دفعہ تو بادشاہ حسین دا ذکر کریں دا نہ پیا جڑے ذکر نہ لو بستہ لوگ بیٹھے ہو میرے وطن آلے ہوں جڑا آخری نماز پڑھائی نا جناب مسلم بس ختم جڑا آخری نماز پڑھائی جناب مسلم پچھاں وال کے ڈٹھا ہے ہی کہانی تے دو بچڑے نظر آئے حسین دی امراضی ویتھا اترائے بند پڑھ دا ہاں جناب ہانی گھر رہے جناب مسلم پتران کو نال لا کے کوفے دی گلیاں چا ٹرنا شروع کیتا ہے ممبر دی عزت دی قسم ہے جنہ پہلی دفعہ آیا نا جناب مسلم کوفے تو جڑے لوگ جمع ہو گئے پائے در پائے مولا سادے گھر رہو سادے گھر مہمان تھی ہو ممبر دی عزت دی قسم ہے جناب مسلم ہے لوگ دروازے بند سے کریں دے پتران کو نال لا کے قاضی شرائط دروازے تے آخری گال تھا اترائے بند پڑھ کے ممبر مرشدزادے دے حوالے کرنا جد قاضی دے دروازے تے دستک دیتی نا استاد محترم فرمیدن قاضیوں میں لے فتوہ لکھ کے آجا بیٹھا انہوں لالا چائس انہوں خوف دروازہ کھولا ہے جناب مسلم تے نگاہ پیس پیچھا ہٹے
جناب مسلم فرمیندن قاضی میں کو سنیاڑ میں حسین دا وکیل مسلمان قاضی میں کو آج دی رات رہا چاہ دے زمانہ دشمنے وطنالے پتہ نہیں کیڑی آکے جند تلے حسین دی امہ در مال آوے جناب مسلم منت کار کیا دن قاضی میں کو نہ رہندہ میرے بچڑا کو در رہا چاہ اسار دا اشارہ کیتا ہے نہ رہا سکتا جناب مسلمی دا ہاتھ نہ پائے زوار صاحب علیدہ گن گن منت کار کیا دن قاضی اتنی منت لا میرے بچڑان دے سارتے ہاتھ رکھ چا جل گلی دا موڑ وال ونجا دروازے تو باہر کاڑ چھوڑے پتہ نہیں کتو کھسن دا کھڑا وڈا شہزادہ پیو دا داما نہ پائس رو کیا دے بابا ایدیا منتا نکار تو ہی گلی گھنوا جسا ہی ٹور وشابہ بھلا ہوئے بھائی حسین دی امراضی ہوئے بس ختم بابا ایدیا منتا نکار تو ہی گلی گھنوا جسا ہی ٹور ویندے ہوئے ممبر دی قسم ہے بعد جناب مسلم پتران کو چاہیا آخری گال جناب مسلم پتران کو چاہیا ایک گلی دی نکرے چاہ کے جناب مسلم میں زمین ہموار کی تھی زمین تے بہ گئن وڈے کو سجے زانوں تے چھوٹے کو کھبے زانوں تے سمایس مالک بابا سید علی سائن دی زندگی دراز فرماوے مالک بابا حسن رضا شاہ صاحب دے درجات بلند فرماوے انہاں دے لاؤزین دو پیو ہو گنرین جنہ اولاد سمڑ دی دعا منگی آئی کوفے جناب مسلم کربلا بادشاہ حسین مالک والی زندگی دراز فرماوے جناب مسلم پترہ کو سمائے ایمیں دعا دے ہاتھ بلند کیتے ہیں ہولے ہولے اندن بارے لا تے کو حسین دے ماں دے خالی ولن دا واسطے میرے پترہ دے نیندر غالب کار میں کو ممبر دی عزت دی قسم دعا مکی شہزادہ کو نیندر آ گئی جناب مسلم پتروں کو سما کے ہی میں ٹور پین جی میں مالی باپ جاڑ کے ٹور جائے ختم جناب مسلم ٹور دا اٹھ دا باندھا ایک دروازے تے آ کھڑے دکل باپ کی تیس مالکہ مکان دروازہ کھولے جناب مسلم آدھن مائی پر دیئے تمہیں کو پانی پلا غیرت آلے عورت پانی دا جام برائے دیوان لگیے پچھائے کون ہے جناب مسلم آدھن میں حسین دا وکیل میں کو ممبر دیئے ذاتی قسمیں کمینی عورت بھیڑ کے آدھیے ہٹوان سادہ دشمانے غیرت آلے اور جناب مسلم چپ کر کے ٹور پائے نک دروازے تے آ کے بہ گئے نا جنہ مسلح تے ماتم کرنا ہے مالکہ مکان دروازہ کھولے جنہ مسلم تے نگاہ پئیے سادی ویرنو کہدہ مہمانے آدھیے مہربان گول حسین دا وکیل نہیں پیا لبدا جدہ قائس حسین دا وکیل نہیں پیا لبدا جناب مسلم اٹھ دے آئین تے رو کے آدھن گھر میں دا تو ہوندہ بی بی تیرے در تے کیوں بہران دا میں ٹر دا آیت ٹرنا سنگدا میں ککا گئی در دو بچڑا دا جناب مسلم رو گیا دن کت وطان گیا کت سجن گئے میں نکھڑیاں ڈھیر دیا دا آن ملاو جوڑی میری میں جہاں ویدائے خبران دا اما حسین دی راضی ہوئے تھک ونجنا انسانی فطرت کہتے گلہ نہیں جنہ گھران تک ماتم کرنا ہے میری پنی ہوئی خیرات ہے دوار صاحب استاد محترم فرمین دین عورت سنائے جو حسین دا وکیل ہے دروازہ کھول کے آدھی اندر لنگا جناب مسلم اندر آئے نا عورت آدھ بعد کے آدھی جے توں وکیل او حسین دہی تے کنیز بطول قربانے آلنگا گر میرے وچ
مسلم اندر آئے نا اور دروازہ بند کرن دی خاطر گاوتی ہے ایویں جاتی پائیس واد پچھا ولی ہے جناب مسلم دو دیکھ کیا دیئے تو جو حسین دا وکیل ہے تجنال دو پتر آئے نا جناب مسلم رو کیا دن مائی کیا جسا دو فرزاند دل بند میں دے تیرے کوفہ شہر چ نکڑے جنال قسمت دے پردیسیاں دے جو تیرا ہاتھ وانے اپنے اور دادیے میں کوکی میں پتہ لگ سی جو تیرے پترے نا جناب مسلم ماتم کر کے آدھن ہے نشانی اللہ